اور حضرات وہ لوگ جنہاں نے ایمان لے آندا، اللہ اور رسول واسطے ہجرت کیتی، اللہ دی راہ وچ جہاد کیتا، اللہ نے جنہاں نال مغفرت دا وعدہ کیتا، رزق کریم دا وعدہ کیتا، حضرات انہاں خوش نصیب اور بلند تالے تے خوش بخت لوگاں وچ ایک حضرت سعید بن زید بھی نے۔ جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کتب باقی عشرہ مبشرہ صحابہ نالوں کم ملدا ہے۔ آج چونکہ تقریر تھوڑی ہوئے گی تو کوئی بندہ یہ نہ سمجھے کہ شاید تیاری مکمل نہیں، گو کہ میں راتی قصور تحصیل چونیاں تقریر کر کے آیا اور صبح گھر پہنچے ہیں، لیکن الحمدللہ میں اپنی سٹڈی وچ کوئی کسر نہیں اٹھا رکھی، لیکن حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کتاباں وچ ملدا ہی گھٹ ہے، لیکن حضرات اسی چیز نو بنیاد بنا کے ایک خوبصورت جملہ بولاں تے حضرت سعید بن زید دا تعارف پیش کراں۔ ایک عالم دین نے بڑا خوبصورت جملہ لکھیا، وہ کہندے نے اگرچہ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کتاباں چ کم خال ملدا ہے، لیکن ایک گل پھر بھی اپنی جگہ تے وے کہ حضرت سعید بن زید انہاں اچیاں شاناں والے لوکاں وچ شمار ہوندے نے کہ جیڑے میدان جنگ وچ مصطفیٰ دی ڈھال بن کے مصطفیٰ دے اگے رہے نے، اور نماز دیاں صفاں وچ مصطفیٰ دے مقتدی بن کے مصطفیٰ دے عین پیچھے رہے نے۔ حضرت سعید بن زید رضی اللہ عنہ دا ذاتی نامی اسم گرامی سعید، اسلام قبول کرن تو پہلا بھی لفظ سعید ہی آپ دا نام ملدا ہے، اور ایمان لے آن تو بعد بھی آپ دا نام سرکار عالم صلی اللہ علیہ وسلم نے تبدیل کرن دے بجائے برقرار رہن دیتا۔ اور سعید دا معنی کی حضرات سعادت والا، شرف والا، اور اگر میں انج کما تے بے جا نہ ہوئے گا، ایمان لے آن تو پہلے بھی سعید، ایمان لے آن تو بعد بھی سعید، پر ایمان لے آن تو پہلے صرف نام دے سعید سن، جدوں حضور دے دامن نال وابستہ ہو گئے پھر حضرات ہمیشہ دیاں سعادتاں آپ دے بختاں دا حصہ بن گئیاں۔ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دے والد گرامی دا نام زید بن عمر بن نفیل، یاد رکھیو زید بن عمر بن نفیل۔ حضرت زید بن عمر رضی اللہ تعالی عنہ گو کہ سرکار عالم صلی اللہ علیہ وسلم دا ظاہری حوالے نال کلمہ نہیں پڑھیا، کیونکہ حضور دی بعثت تو حضور دے اعلان نبوت اظہار رسالت تو 5 سال پہلا حضرت سعید دے والد زید بن عمر بن نفیل دا انتقال ہو گیا، لیکن حضرات جتنی زندگی گزاری سونی زندگی گزاری نیکی دے رستے تے چل کے گزاری۔ عالی وقان حضرات کتاباں وچوں میں پڑھ کے اکٹھا کر کے مواد لے کے آیا ہوا۔ حضرت جناب سیدنا سعید ابن زید دے والد گرامی حضرت سیدنا زید بن عمر بن نفیل آپ ایک متقی تے پرہیزگار بندے سن۔ نبی کریم علیہ السلام نے اجے اعلان نبوت نہیں کیتا، سرکار حرم شریف دے اندر موجود نے تے حضرات گرامی مشرکین و کفار مکہ نے بتاں دے نام تے کچھ جانور ذبح کیتے، جانور ذبح کر کے دیگاں وچ سالن پکایا، روسٹ کر کے تھالیاں وچ پا کے حضرات ڈشاں وچ پا کے سجا کے اپنے لوکاں نو پیش کیتا۔ حرم شریف دی زمین اتے میرے مصطفیٰ کریم بھی موجود نے، ایک کافر بڑے سارے تھال وچ روسٹ کیتا ہویا پجیا ہویا گوشت لے کے مصطفیٰ کریم دے سامنے لے آ کے بھی رکھ دے۔ نبی کریم علیہ السلام نے اپنے دستے نبوت دے نال گوشت نال بھریا ہویا تھال پرا کیتا، فرمایا مکے والیو میں لا
لات منات تے عزا تے حبل دے نام تے ذبح کیتے ہوئے جانوراں دا گوشت نہیں کھاندا میں کھاواں گا تے اللہ دے نام دا ذبیحہ کھاواں گا حضرات میری گل تے غور کرنا ذرا نبیاں دے سردار نے ہجے اعلان نبوت نہیں کیتا لیکن بتاں دے پجاریاں نو جدوں حضور نے حتمی فیصلہ سنا دیتا چپ کر کے کفار و مشرکین اپنی اپنی پلیٹاں وچ کھانا کھان لگ پے حضرت سعید بن زید دے والد زید بن عمر بن نفیل اٹھے اپنا تھال پھڑیا پراں کیتا کہندے نے اوے مکے دے او چودھریو تسی جو مرضی آکھو پر میرا دماغ تے میرا دل کہندا ہے عبد المطلب دا پوترا محمد جو کہندا ہے حق کہندا ہے صلی اللہ علیہ وسلم مصطفیٰ جو کہندہ ہے سچ کہندہ ہے میں بھی بیزار ہوں مینوں میں نفرت ہے بتاں دے نام دے ذبیحے دا گوشت میں بھی نہیں کھانا لہذا میں بھی اللہ دے نام تے ذبح کیتا ہوئے جانور دا گوشت ہی کھاواں گا حضرات گرامی میرا عرض کرن دا مقصد اسی اے بندہ شروع تو ہی متقی تے پرہیزگار شراب تو اینو نفرت بتاں تو اینو نفرت بتاں دے پجاریاں تو اینو نفرت بتاں دے چڑھاویاں تو اینو نفرت بتاں دے نام تے ذبح کیتے ہوئے گوشت تو اینو نفرت بلکہ حضرات گرامی صحیح بخاری شریف اندر موجود ہے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی شہزادی حضرت اسماء بنت ابی بکر کہندیاں نے مینوں چنگی طرح یاد ہے ایک دہاڑے نبی پاک دی اعلان نبوت بعثت تو بہت پہلاں دی گل میں ویکھیا خانہ کعبہ دی دیوار نو ٹیک لگا کے بابا زید بن عمر بن نفیل بیٹھے ہوئے نے تے قریشیاں نو مخاطب کر کے کہندے نے یا معشر قریش ما منکم اليوم احد علی دین ابراہیم غیری سب دی آواز آوے سبحان اللہ حضرات گرامی سیدہ اسماء بنت صدیق کہندیاں نے میں سنیا بابا زید بن عمر بن نفیل قریش نو پکار کے کہندے نے اے معشر قریش قریشیاں دے گروہ تسی بتاں دی پوجا کرن لگ پئے ہو پھٹک گئے ہو جادہ مستقیم تو پرا چلے گئے ہو لوگو آج اگر کسی نے ملت ابراہیمی دا پیروکار ویکھنا ہے تے مینوں ویکھ لو میں دین ابراہیمی تے سختی نلکار بندویاں تے پا بندویاں بلکہ حضرت اسماء بنت ابی بکر فرماندیاں نے سانو چنگی طرح یاد ہے جدوں عرب دے ریت اور رواج دے مطابق کسے عربی بندے نے اپنی بیٹی نو زندہ درگور کرن واسطے کھڑنا ارادہ کرنا کہ انو دہیج دینا پوے گا کسے دے گھر دی زینت بنے گی میری عزت دا جنازہ نکل جاوے گا انہیں ذبح کرن دا یا مارن دا یا زندہ در قبر کرن دا ارادہ رکھنا جناب اسماء کہندیاں نے جناب سعید دے والد گرامی عمر دے پتر زید نے اگے آ جانا ہاتھ بن کے کہنا لا تقتلھا اس شہزادی نو قتل نہ کر تیرا کی کھا جائے گی تیرا کی کھا جائے گی انو قتل نہ کر ہاں تجھے ایڈائی بیزاریں اس شہزادی تو انو میرے حوالے کر دے میں انو پال پوس کے وڈیاں کر لواں گا حضرت زید بن عمر نے اس بچی نو لے جانا وقت گزردہ رہنا جدوں 6-7-8 سال گزر جانے حضرت زید نے اس بچی نو اٹھانا انگلی نہ لانا تے لے آکے وہ دے سگے والد دے سامنے کھڑا کر کے کہنا ہون تے حیا کر یہ تیری بیٹی یہ شادی دی عمر نو پہنچن والی ہے یہ دیاں رگاں وچ تیرا لہور روائیں انو قبول کر لے کہ جے ہجے بھی تینوں لگے کہ تیریاں روٹیاں توڑے گی یا تیرے گھروں دہیج لے کے جائے گی پھر مینوں اجازت دے میں اپنے نہ ہتھاں نال کماواں گا ایڈا دہیج بناواں گا ووٹی بنا کے تی بنا کے ٹور دیواں گا
حضرات ایک تقوی گزار تے پرہیزگار بندہ حضرت جناب سیدنا زید بن عمرو بن نفیل رضی اللہ تعالی عنہ. بلکہ سنیو پھر حضرات جنہ سائیاں دی گدائی کیتی ہے وہ سائیں پھر خالی تے نہیں نہ موڑ دے. حضرت جناب سیدنا عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ حضور دے ایک صحابی نے روایت کر دینے ایک دہاڑے بابا زید بن عمرو بن نفیل دے کول میں موجود سا. موج وچ آ کے بابا زید بن عمرو نو میں آکھیا بابا جی جان دیو سیانے بیانے بندے ہو, داڑھی تہاڈی چٹی ہو گئی, وال تہاڈے چٹے ہو گئے, کمر تہاڈی خمیدہ ہو گئی, زندگی گزار دیتی جے تہاڈے چچا خطاب نے عمر دے باپ نے تانوں شہر بدر وی کیتا, مکے چو دیس نکالا دے دیتا, مدت دراز بڑے عرصے تو بعد واپس آئے ہو, پھر نہیں مڑ دے. کدی کسے بت دے پجاری نال پنگا لے لیندے ہو, کدی کسے بت دے پجاری نال لڑائی لے لیندے ہو. کی کردے ہو؟ انج نہ کریا کرو, اپنے بڑھاپے تے ترس کھاو. حضرت جناب زید بن عمرو مسکرا کے کہندے نے بھتیجیا عامر بن ربیعہ تینوں نہیں پتا, تینوں میری شان اودوں پتہ لگے گی جدوں بنو اسماعیل وچوں آخری نبی آ گیا. تینوں میری عزت ادوں سمجھ وچ آئے گی, میرا کردار ادوں ہائی لائٹ ہوئے گا جدوں اسماعیل پیغمبر دی اولاد وچوں اللہ دا آخری نبی مکے دی دھرتی وچ مبعوث ہو جائے گا. حضرت عامر بن ربیعہ کہندے نے میرا ہاتھ پکڑ کے بابا زید کہن لگے بھتیجا ایک گل مننے گا؟ عامر بن ربیعہ کہندے نے میں پوچھیا چاچا جی دسو تھوڑیاں 100 گلاں مناں گے. تے حضرت زید بن عمرو کہندے نے مینوں پتہ ہے میرا علم دس دائے, میری بددی ہوئی عمر غمازی کر دیئے, میں آخری نبی دا زمانہ نہیں پا سکنا, میں او دے ہاتھ وچ ہاتھ دے کے بیعت ہو کے او دا امتی بنن تو محروم رہ کے دنیا تو چلے جانا ہے. اے عامر میرا ایک کم کریں, جے تم اس سونے آخری نبی دا زمانہ پاویں انہوں میرا سلام کہہ دیویں, اچھی انہوں میرا سلام کہہ دیویں, نالے او دے ہاتھ چوم کے انہوں عرض کر دیویں سونے تہاڈا ایک دیوانہ زید بن عمرو بن نفیل بھی ہویا ہے جنہیں تہاڈے نبی بنن تو پہلے ہی تانوں اللہ دا آخری نبی مان لیا. حضرت عامر بن ربیعہ رضی اللہ تعالی عنہ نے جدوں سرکار عالم دا کلمہ پڑھیا حضور دی خدمت انور وچ عرض کر دیتا آقا تہاڈے وصال تہاڈی بعثت تو 5 سال پہلے وصال کر جان والے بابا زید بن عمرو نے تانوں سلام کلیا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا وعلیکم السلام وعلیہ, اے عامر بن ربیعہ تہاڈے تے بھی سلام ساڈے اس دیوانے تے بھی سلام. عامر بن ربیعہ کہندے نے میں دستے مصطفیٰ چوم کے عرض کیتا آقا او تہاڈا دیوانہ کہندا سی آخری نبی نو میرا پیغام دے دیویں, میں تہاڈے نبوت دے اعلان تو اظہار تو پہلے تانوں نبی منی کھلوتا واں. نبیاں دے شہنشاہ نے مسکرا کے عامر بن ربیعہ نو فرمایا اے عامر بن ربیعہ پھر تینوں دساں ساڈے دیوانے زید دی کی شان ہے؟ آقا دسو. فرمایا میں اپنی چشم نبوت دے نال اپنے دیوانے زید بن عمرو بن نفیل نو جنت دیاں وادیاں وچ دامن کسیٹ کے ٹہل دیاں ویکھ رہا. میرے نقطے تے غور کریں, جے میرا نقطہ بے جا ہوئے تے سوٹ کے چلا جاویں میں نو کوئی شکوہ نہیں ہوئے گا, لیکن جے میرے نقطے دیتے نو سمجھ آ جاوے پھر اگر تیرا عقیدہ دوسرا ہے تے اس عقیدے نو قبول کر لے جو میں دسن لگا وا. حضرات گرامی میرے نبی نے فرمایا میں اپنے زید بن عمرو بن نفیل اپنے دیوانے نو جنت دیاں وادیاں وچ ویکھ رہا ہاں, او دامن گھسیٹ گھسیٹ کے ٹہل رہے
رہا ہے چہل قدمی کر رہا ہے حضرات جنت کتھے وے ستا آسمانہ تو اتے وے توجہ نال جملے سنی تینو قسم لگے رب محمد دی سنی بریلوی عالم سمجھ کے اے نہ سوچ کے چلا جائیں گلاں کولوں بنا دینے حضرات گرامی جے میرا فلسفہ سمجھ وچ آ جائے تے پھر مینوں داد دینی ہے ورنہ چپ کر کے بیٹھا رہی میرا کوئی مطالبہ نہیں کوئی ڈیمانڈ نہیں مصطفیٰ کریم عرب دی دھرتی تے کھلو کے جنت الفردوس وچ اپنے دیوانے نو ویکھ رہے نے تے جنت کتے وے ستاں آسماناں تو اتے وے ہاتھ بن کے ہاشمی پوچھنا جاندا ہے لوگو جڑا نبی سرزمین عرب تے بہ کے ستاں آسماناں تو پار جنت وچ اپنے دیوانیاں تے نظر رکھدا ہے گنبد خضرا وچ لیٹ کے توبہ ٹیک سنگھ دی جامع مسجد حنفیہ رضویہ دے اندر چومن والے مصطفیٰ دی نعت پڑھن والے تے سنن والے دیوانیاں نو کیوں نہیں ویکھ سکدا حضرات گرامی یہ تے میرے مصطفیٰ دی چشم نبوت دی شان ہے اے نگاہاں جھکیاں ہون تے حیا دا درس دیندیاں نے اے نگاہاں اٹھن تے عرش و پار دکھائی دیندا ہے انہاں نگاہاں لو تائیں تے پھر بریلی والے مرشد نے آکھیا اے نیچی آنکھوں کی شے مہیا پر درود نیچی آنکھوں کی شے مہیا تواڈی شرم و حیا تو بھی صدقے جاواں مارے کماں تو شرماندے ہو مارے کماں تو نہیں شرماندے چنگے کماں تو چنگے کام وچ شرماندے ہو حضرات سارے چنگے کماں وچوں چنگا کام تعریف مصطفیٰ خدا بھی کردا ہے تے خدا دی سنت سمجھ کے سرکار دی نعت پڑھو بولو نیچی آنکھوں کی شے مہیا پر درود نیچی آنکھوں کی شے مہیا نیچی آنکھوں کی شے مہیا پر درود نیچی آنکھوں کی شے مہیا پر درود اونچی بینی کی رفعت پہ لاکھوں سلام سینے چوں آواز آوے مصطفیٰ میں نہیں ویکھ رہا میری آنکھاں بند نے پر میرا سونا خدا ویکھ رہا ہے میرا سونا مصطفیٰ ویکھ رہا ہے شمع بز میں ہدا شمع بز میں ہدا کہ جس طرف اٹھ گئی دم دم آ گیا جس طرف اٹھ گئی دم دم آ گیا جس طرف اٹھ گئی دم دم آ گیا اس نگاہ عنایت پہ مصطفیٰ جانے رحمت پہ شمع بز میں بلکہ امام اجل امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشاپوری المعروف امام حاکم رحمت اللہ تعالی علیہ دی کتاب المستدرک علی الصحیحین دے اندر موجود ہے ایک دہاڑے حضرت سعید ابن زید رضی اللہ تعالی عنہ سرکار سید ابرار احمد مختار دی بارگاہ عالیہ وچ حاضر ہوئے عرض کی آقا جان دی امان پاما تیک گل کما میرے مصطفیٰ مسکرائے فرمائے سو گلاں کہے عرض کیتا آقا میرے ابا جی نو تے تسی جان دیو نا اچھی بولے ہو
آقا میرے ابا جی نو تے تسی جان دیو نا. فرمایا سعید اسی اپنے ہر غلام نو جاننے آؤ تو گل کر کی کہنا جانے. حضرت سعید قدم چوم کے ہاتھ جوڑ کے کہندے نے آقا مینوں پتہ ہے ہر بندے نو اپنے ماں باپ دی فطرت دا پتہ ہوندا ہے, ماں باپ نو اپنی اولاد دی نیچر دا پتہ ہوندا ہے. فرمایا کی کہنا جانا ہے؟ عرض کر دینے لو ادراکا کا لا آمن بی کا. آقا میری محبت کہندی ہے جے میرے ابا جان تواڈی بیعت تو بعد دا زمانہ پاندے تواڈا کلمہ پڑھ کے تواڈے دامن نال وابستہ. سرکار نے فرمایا کھول کے کی کہنا جانا ہے؟ عرض کر دینے آقا جے میرے ابا جان تواڈی بیعت دا زمانہ پاندے لا آمن بی کا ضرور تواڈے تے ایمان لے آندے. آقا فاستغفر لہے میرے بابا واسطے بخشش دی دعا مانگ دے وہ, میرے بابا واسطے مغفرت دی دعا مانگ دے وہ. میرے نبی پاک علیہ السلام نے ہاتھ اٹھا لے عرض کیتا آقا محبوب دیاں چھلے چھلے زلفان دا صدقہ بلے بلے توراں دا صدقہ میری یار سعید بن زید دے والد گرامی حضرت زید بن عمر بن نفیل نو بخش دے تے ظہیر نو کہن دے ہو اور جدوں میرے مصطفیٰ نے دعا مانگ دیتی زید بخشے آگئے. کیونکہ حضرات بحیثیت مؤمن ساڈا اے عقیدہ ہے کہ ساڈے نبی پاک دی زبان پر نور وچوں جدوں کوئی دعا یا لفظ نکل دے نے اور لفظ میرے مصطفیٰ دے ہونٹاں تو جدا بعد وچ ہوندے نے قبول پہلے ہو جاندے نے. اعلیٰ حضرت فاضل بریلوی نے خوب ترجمانی کیتی ہے نا. خدا کی رضا چاہتے ہیں دو عالم خدا کی رضا خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا چاہتا ہے رضا ہے محمد صلی اللہ. حضرات سرکار نے فرمایا جس بزم وچ میرا نام لیا جاوے, جس بزم وچ میرا نام لے کے درود پڑھیا جاوے او مجلس سج بھی جاندی ہے قبول بھی ہو جاندی ہے. سرکار نے فرمایا او بندہ محروم ہے تے بخیل ہے او جے سامنے میرا نام لیا جائے تے میری ذات تے درود نہ بھیجے. علیہ وسلم اور اجابتی نے جھکی کے گلے سے لگایا, اجابتی نے جھک کر گلے سے لگایا, بڑھی ناز سے جب دعا ہے محمد سلم صلی اللہ علیہ. اجابتی کا سہرا عنایتی کا جوڑا, اجابتی کا سہرا عنایتی کا جوڑا, دلہن بن کے نکلی دعا ہے محمد صلی اللہ. حضرات گرامی جناب حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ واسطے مصطفیٰ کریم علیہ تحیت و تسلیم نے بخشش دی دعا منگی. دعا منگ کے چہرے تے ہاتھ پھیر کے سرکار نے سعید بن زید وال ویکھیا, فرمایا لے اساں تیری ڈیمانڈ پوری کر دیتی, دعائے بخشش تیرے والد واسطے منگ دیتی. آقا مہربانی فرمایا تیریاں اکھاں دے اتھرو پتہ نہیں خوشی دے نے کہ غم
دے نے پر انہاں نو خوشی دے اتھرواں وچ بدلن واسطے تینوں ایک گل نہ دس دئیے عرض کیتا آقا حکم کرو فرمایا میں بشارت دینا وا کل قیامت دے دن تیرا باپ زید بن عمر بن نفیل میری امت وچوں اٹھے گا بلکہ ایک روایت وچ اس طرح ہوندا ہے سرور عالم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ میرے اور عیسیٰ علیہ السلام دے درمیان میرے اور عیسیٰ علیہ السلام دے درمیان حضرت جناب زید بن عمر بن نفیل ایک مستقل امت دی صورت اٹھائے جان گے حضرات جناب حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا تعلق خاندان قریش نالے اور 10ویں پشت تے جا کے جناب کعب بن لؤی تے سلسلہ نسب سرور عالم نور مجسم فخر آدم افتخار نسل آدم صلی اللہ علیہ وسلم نال جا ملدا ہے سادہ لفظاں چ انج کہہ لو کہ 10ویں پشت تے جیڑا دادا نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اوہی دادا حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا ہے توجہ ہے سب دی حضرات حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ آپ دی اماں دا نام فاطمہ بنت بعجہ اور بنو خزاعہ قبیلے نال مائی صاحبہ دا تعلق ہے اور ایک دلچسپی والی گل عرض کراں نبی کریم صلی اللہ علیہ وسلم دے دامن نال وابستہ ہون والیاں او خوش نصیب بیبیاں جنہاں نے سب تو پہلے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آندا اور سب تو پہلے ایمان لے آن والیاں خوش نصیب بیبیاں وچ شمار ہو گئیاں انہاں وچوں ایک حضرت سعید بن زید دی اماں فاطمہ بنت بعجہ وی نے رضی اللہ تعالی عنہا حضرات جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ دی کنیت ابو ثور فانل فور بمانا بیل ایک کنیت آپ دی کنج پہ گئی ایدے بارے وضاحت کتابہ چونکہ نہیں میں بھی سکوت اختیار کرانگا لیکن اے آپ دی کنیت جڑی ہے اے معروف نہیں مشہور کنیت آپ دی ابو الآور حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا حضرت عمر ابن خطاب نل کئی حوالے نل رشتہ ہے توجہ ہے سب بورتے نہیں ہو رہے تقریران تے واز میں نو سارے ہوندے نے باز بندیاں دی خواہش ہوندی ہے ہر جمعے ماں دی شان پڑھی جائے گلاں ساریاں ہی سونیاں نے دین صرف ماں دی شان دا نام نہیں تو میری کوشش ہوندی ہے ہر جمعے کسی اچھے عنوان تے گفتگو لے کے جاواں جڑی آپ احباب دے ایمان نو جلا بھی بخشے اور آپ حضرات دی معلومات وچ اضافے دا سبب بھی بنے جنہاں نو اج دا عنوان پسند آئے مل کے بولو سبحان اللہ حضرات جناب حضرت سیدنا سعید بن زید رضی اللہ تعالی عنہ آپ دا حضرت عمر نل کئی حوالے نل رشتہ ہے پہلا حضرت جناب سعید بن زید دے والد دا نام زید دے والد دا نام عمر دے والد دا نام نفیل دا ایک اور پتر ہے جدا نام ہے خطاب دے پتر نے حضرت عمر یعنی نفیل بیک وقت حضرت سعید دے پردادا لگ دینے اور حضرت عمر ابن خطاب دے دادا لگ دینے اس حساب نل خطاب دا بیٹا حضرت عمر الفاروق رضی اللہ تعالی عنہ رشتے وچ حضرت سعید بن زید دے چچا لگ دینے لیکن عرب لوگاں دا یہ رواج سی رشتے وچ چاچا لگن والے نو چاچے دا پتر کہہ دیں دے سن جس طرح کے مشہور حدیث پاکے آپ احباب چو بہت سارے بندیاں نے سماعت کیتی ہوئے گی جڑے علم دوست لوگ نے
بخاری شریف وچ کتاب المناقب وچ موجود ہے سرور عالم صلی اللہ علیہ وسلم گھر آئے تے حضرت علی نہیں سن تے فاطمہ نو پوچھیا این ابن عمی کا تیرے چاچے دا پتر کتھے وے حالانکہ حضرت فاطمہ دے چچا دے پتر نہیں لگدے حضرت علی نبی پاک دے چچا دے پتر لگدے نے لہذا میں عرض کیتا ہے نا کہ عرب لوکاں دا رواج ہے کہ او رشتے وچ چاچا لگدا ہوئے تے انہوں چاچے دا پتر کہہ دیندے نے اسی طرح حضرت عمر رشتے وچ حضرت سعید دے چچا لگدے نے لیکن دوویں ایک دوسرے نو اپنے چاچے دا پتر وضاحت کردے نے جدوں گل کردے نے کسی چیز دی وضاحت کرنی ہوندی ہے تے دوویں ایک دوسرے نو چاچے دا پتر کہہ کے بلاندے نے اور ایک عجیب گل کرن لگا اور تہاڈی انفارمیشنز وچ اضافہ ہوئے گا حضرت عمر ابن خطاب دی بہن فاطمہ تے فاطمہ دا نکاح حضرت سعید بن زید نال ہویا یعنی سعید بن زید حضرت عمر ابن خطاب دے بہنوئی لگدے نے ہن دوسری گل سنیو حضرت جناب سعید بن زید دی ایک بہن عاتقہ بن زید بنت زید عاتقہ بنت زید دا نکاح ہویا حضرت ابو بکر صدیق دے پتر عبداللہ نال عبداللہ دا ہو گیا وصال حضرت عمر ابن خطاب نے بی بی عاتقہ بنت زید نو اپنے نکاح وچ لے لیا ہن رشتہ کنج بنیا حضرت عمر حضرت سعید دے بہنوئی اور حضرت سعید بن زید حضرت عمر دے بہنوئی اور حضرات گرامی ایک اور اچمبھا گل عرض کراں اور تسی حیران ہوو گے کہ حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دے قبول اسلام دا ذریعہ بھی بی بی فاطمہ بنت خطاب اور حضرت عمر دے بہنوئی سعید بن زید بنے نے حضرات گرامی یہ واقعہ تساں بڑی مرتبہ سنی ہے میں اشارتاً کچھ لفظ بول دینا وا حضرت عمر الفاروق مکہ مکرمہ دی دھرتی اتے مجلس کفار و مشرکین اندر بیٹھے ہوئے نے عمر بن ہشام یعنی ابو جہل نے اعلان کیتا کون ہے جڑا محمد ابن عبداللہ دا سر قلم کر کے لے آئے گا انہوں 100 زرد اونٹاں دا انعام دیتا جائے گا نال بڑے سارے سونے چاندی ہیرے موتیاں تو نوازیا جائے گا حضرت عمر ابن خطاب نے ننگی تلوار ہاتھ چ سونت لیا کیا میں جاواں گا حضرات گرامی ٹرے مکے دا بازار اگوں صحابی رسول نعیم مل گئے حضرت نعیم نے پوچھیا بکھرے ہوئے گیسو ہاتھ چ ننگی تلوار چہرے تے جاہو جلال کدھر دا ارادہ ہے عمر کہندے نے میں محمد دا سر لین چلے آواں حضرت نعیم ہس کے کہندے نے اے تے قدرت فیصلہ کرے گی کہ تو سر لے کے آنا یا دل دے کے آنا اپنے گھر دی خبر لے تیری بہن فاطمہ بنت خطاب تیرا بہنوئی سعید بن زید حلقہ بگوش اسلام ہو گئے نے کلمہ پڑھ کے محمد عربی سردار کائنات دے غلام بن گئے نے صلی اللہ علیہ وسلم حضرت عمر ابن خطاب نو قتل محمد دی گل بھول گئی اپنے گھر دا رخ کی تاندروں کنڈی لگی ہوئی ہے جناب خبیب رضی اللہ تعالیٰ عنہ حضرت سعید تے فاطمہ بنت خطاب نو تعلیم قرآن دے رہے نے آواز باہر آ رہی ہے عمر ابن خطاب نے دروازہ کھٹکھٹایا قصہ مختصر حضرات وقت تھوڑا تے گلاں بہتیاں کنڈی کھٹکھٹائی انہوں نے قرآن پاک دے اوراق لکو کے کنڈی کھول دیتی حضرت عمر نے پہلے بہن نو پکڑیا ماریا پھر بہنوئی نو پکڑیا ماریا حضرات اے ہوئی بہنوئی سعید بن زید اے ہوئی بہن سگی بہن فاطمہ بنت خطاب جدوں مار مار کے تھک گئے تلوار سوٹ کے کہندے نے اچھا چلو میں ہی ہاریا تسی جیت گئے لیاؤ ذرا او کتاب مینوں وی تے دیو نا جنوں پڑھ کے تواڈے دلاں دی دنیا بدل گئی ہے الغرض حضرات اشارہ میں کر دیتا ہے اے ہوئی حضرت سعید بن زید تے حضرت فاطمہ بنت خطاب نے جنہ دی وجہ تو حضرت عمر ابن خطاب نے کلمہ پڑھ کے نبی کریم علیہ السلام دی غلامی قبول کی تھی حضرت جناب سعید ابن زید رضی اللہ تعالیٰ عنہ حضور دی غلامی وچ آئے السابقون الاولون وچ شمار ہوندے نے پھر ہجرت دا موقع آیا ہجرت کر کے مدینہ شریف چلے گئے
حضرات اتھے دو روایتاں نے. نمبر ایک جدوں سرکار نے انصار اور مہاجر صحابہ نو بھرا بھرا بنایا نا، تو ایک صحابی نے حضرت ابی بن کعب، حضرت ابی بن کعب نو حضرت سعید بن زید دا بھرا بنایا. لیکن دوسری روایت طبقات ابن سعد وچ موجود ہے کہ صحابی رسول رافع بن مالک رضی اللہ تعالی عنہ دا ویر بنایا. الغرض حضرات وقت لنگدا رہا، جنگ بدر دا موقع آیا. حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ نو بدری صحابہ وچ شمار کیتا جاندا ہے، لیکن آپ نے شرکت نہیں کیتی. کس طرح؟ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ابو سفیان دے قافلے دی خبر سنی نا، آپ نے اپنے صحابہ نو ایک مقام تے اکٹھا کیتا اور فیصلہ کیتا سب دے مشورے نال کہ ابو سفیان دے قافلے نو گھیرا پا لیا جائے. جنگ بدر میری 1.5 گھنٹے دی تقریر ہے، اودے وچ تساں سارے یہ واقعات تفصیل نال سماعت کر چکے ہو، ایتھے صرف اشارہ کرنا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے مجمع تے ایک طائرانہ جئی اچٹتی جئی نگاہ ماری، فرمایا مینوں 2 بندے چاہیے نے. آقا کرنے کی نے؟ فرمایا جاسوس بنا کے بھیجنے نے، ابو سفیان دے قافلے دی خبر منگانی ہے. عرض کیتا آقا اسی سارے حاضر ہاں، جنوں کہو جائے گا. سرکار نے فرمایا لو پھر میں چن لینا وا. آقا چنو. میرے نبی نے اشارہ کیتا طلحہ بن عبید اللہ. اب بول چھڈو طلحہ بن عبید اللہ. آقا غلام حاضر ہے. فرمایا ایک تے توں کھڑا ہو جا. آقا دوجا کون ہے؟ میرے نبی نے سب وال نگاہ دوڑائی. فرمایا سعید بن زید توں کھڑا ہو جا. حضرات گرامی میرے نبی نے فرمایا تسی دوویں میرے جاسوس بن کے جاؤ گے، ابو سفیان دے قافلے دی اطلاع لے کے آؤ گے. پاکستان دے غیور مسلمانوں میں تانوں سائن آف انٹیروگیشن لگا کے پوچھنا چاہنا کہ پاکستان دی گورنمنٹ کنوں اپنا سفیر بنا کے جاسوس بنا کے دوسرے ملکاں وچ بھیجے گی؟ اس بندے نو بھیجے گی او جے اتے مکمل اعتماد تے اعتبار ہوے. اے دشمن دی زمین دیاں رونقاں ویکھ کے، دشمن دیاں دولتاں ویکھ کے، دشمن دے دیس دا حسن و جمال ویکھ کے ایدا ایمان نہیں ڈولے گا. اے جتھے بھی جائے گا پاکستانی رہے گا، اے جتھے بھی جاوے گا ساڈا رہے گا. پاویں اینو تلواراں نال چیر دتا جاوے، نیزیاں دیاں انیاں وچ پھرو دتا جاوے، پاویں اینو سولی چڑھا دتا جاوے، اینو بم بلاسٹ کر کے چیتھڑے اڑا دتے جاویں، جتھے بھی جاوے گا دے لہو دے بوند بوند پاکستان نال عشق کرے گی، پاکستانی رہے گی. اس بندے دا انتخاب گورنمنٹ آف پاکستان کر کے انہوں جاسوس بنا کے بھیج دیئے. حضرات گرامی ہونا پہ سوچ لو جنہاں نو مصطفیٰ کریم نے مدینے وچوں جاسوس بنا کے کلیا، سرکار نو کنا اعتبار ہوئے. حبیب کبریانو کنہ اعتبار تے اعتماد ہوئے گا. نبیان دے سردار دے حکم دی تعمیل کر دیا ہویا دوویں صحابی چلے گئے. حضرات گرامی چل دیاں انہوں نے جدو اطلاع پا لئی جناب ابو سفیان دے قافلے دی. حضرات گرامی پھر اوتھے ٹھہر گئے. اس عمل وچ انہوں 10 دن لگ گئے. ادھروں اے واپس ٹرے مدینے وال، ادھروں نبیان دے سردار نو اطلاع مل گئی. آپ نے فیصلہ کر لیا جنگ بدر دا. سرکار اپنے صحابہ نو نال لے کے میدان بدر وال رخصت ہو گئے. دوویں صحابی حضرات گرامی کئیاں دناں دے سفر اور مسافت تو بعد جدو مدینہ شریف پہنچے تے مدینے وچ باقی رہن والے بوڑھے صحابہ، بچے اور عورتاں نے دسیا سرکار عالم تے میدان بدر وچ فیصلہ کن جنگ کرن واسطے کفار نال چلے گئے نے. دوویں صحابی بیٹھ گئے، سر جوڑ کے آپس وچ مشورہ کیتا اور ایتھے مدینے وچ بیٹھ کے حضور دے واپسی دا انتظار کرن تو بہتر ہے چلیے میدان بدر وچ محمد دیاں زلفاں تو جانا وار کے جنت لے لئی.
مصطفیٰ دے جنبش ابرو تو اپنی جانوار دے ویے جنت دا سودا خدا نل کر لویے دوویں صحابی ٹر پے حضرات ٹردیاں ادھروں جنگ ختم ہو گئی سی اللہ تعالیٰ نے مسلمانوں نو فتح عطا فرمائی کہ سرکار اپنے غلاماں نو نال لے کے واپس پہ آوندے نے رستے وچ ملاقات ہو گئی حضرت طلحہ تے حضرت سعید بن زید سب نو ملے ہن مل کے حضور دی خدمت اقدس وچ حاضر ہوئے توجہ تے دلچسپی نال گل سننا نبی کریم علیہ السلام نے حال چال پوچھیا عرض کیتا آقا سانو اس طرح دیر ہو گئی سرکار نے فرمایا اللہ تہاڈا اے عمل قبول کرے قدم چوم کے حضرت طلحہ تے حضرت سعید کہندے نے آقا مال غنیمت لوٹ کے لے آئے ہو اے جنہ جنہ ساریاں نو دتا جے سانو دس رہے آئے ساڈا حصہ آقا ساڈا حصہ میں حضرت طلحہ عنوان جدوں بیان کیتا سی نا اودے وچ میں وہ لنگر والی مثال دتی سی یاد جے جنہاں نے وہ تقریر سنی انہاں نو چیتے ہوے گی لنگر میلاد والی مثال دتی سی یاد ہے دنیا دے بھکھے نہیں سن میرے مصطفیٰ دے صحابہ حضرات جویں ساڈے کول کروڑاں روپیے نے پھر لنگر میلاد اینج کر کے لینے ہاں لائن چ لگ کے لینے ہاں تکے مار کے لینے ایک دوجے نو کیوں مصطفیٰ دا لنگر جو ہے حضرات گرامی انہاں نے لنگر مصطفیٰ سمجھ کے ڈیمانڈ کی تھی آقا سانو بھی حصہ ملے گا حضور مسکرا پہ فرمایا لکما جنہ جنہ بدر دے شہیداں تے غازیاں نو ملے گا مصطفیٰ دا وعدہ ہے اونا تانوں بھی ملے ہن اگلی گل سنی دا رو کہ حضرت سعید بن زید قدم چم کے عرض کر دینے آقا سانو ساری گل پتہ چل گئی ہے یہ تے تسی مال غنیمت دی گل کیتی ہے پر سانو صحابہ کرام کولوں پتہ چل گیا ہے تسی انہاں نو خوشخبری دتی ہے کہ فلا اللہ حتی لا الی اہل بدر اللہ کریم نے پیار دیاں نگاہاں نال بدر دے غازیاں تے شہیداں ول ویکھیا ہے ویکھ کے فرمایا اعمل ما شئتم اے میرے مصطفیٰ دے سپاہیو اج تو بعد تسی جو مرضی کر دے پھرو قد غفرت لکم میں تانوں ساریاں نو بخش چھڑیا بلکہ قد وجبت لکم الجنہ میں تواڈے ساریاں تے جنت دیاں وادیاں واجب کر دتیاں نے تواڈے تے جنت وچ جانا لازم ہو گیا ہے حضرات گرامی نبی کریم علیہ السلام دے دوویں صحابی تڑپ کے کہندے نے حضور انہاں نو اللہ دی رضا اللہ دی نگاہ محبت اور پھر جنت دے مجدے بخشش دے مجدے تے سونیاں ساڈے واسطے سرکار نے قدماں چ چکیا متھے چومے سرکار نے مسکرا کے فرمایا لاکھوں اور جو انہاں نو اجر ملے آئے میرا وعدہ ہے میرا سونا رب تانوں بھی اونا ثواب عطا کرے گا حضرات گرامی جنگ احد اندر بھی حضرت سعید بن زید نے شمولیت اختیار کی تھی ایتھے چھوٹی جی وضاحت کر جاواں میں ایک جملہ بولے ہے کہ حضرت جناب سیدنا سعید بن زید اور حضرت طلحہ انہاں دوواں نو باوجود کہ اے بدر دے میدان وچ حاضر نہیں ہوئے لڑے نہیں پھر بھی انہاں نو بدری صحابہ وچ شریک کیتا جاندا ہے وجہ کیونکہ سرکار دے حکم نل گئے سن اور جاسوس بن کے جانا بھی جنگ دا ہی ایک عمل ہے جنگ دے امور دا حصہ ہے لہذا سرکار دے حکم نل گئے سن اور وہ بھی جنگ بدر دا ہی ایک حصہ سی جاسوسی کرنا جاسوس بن کے جانا لہذا انہاں دوواں صحابہ نو احالیان بدر اہل بدر وچ شمار کیتا جاندا ہے اور حضرات پھر حضرت جناب سیدنا سعید بن زید نے جنگ احد وچ بھی شرکت کی تھی پھر بیعت رضوان دا موقع آ گیا سرکار عالم نے خواب دیکھیا سرکار دے صحابہ نو سرکار نے خواب سنایا کہ میں راتی خانہ کعبہ دا طواف کیتا ہے زمزم پیتا ہے صحابہ دیاں اکھاں چھم چھم برسیاں عرض کیتا کہ سانو ساڈا دیس ہی یاد آ گیا ہے کدی وہ بھی دن آئے گا کہ اسی تواڈے نال عمرے دی سعادت حاصل کرن واسطے جاواں گے سرکار نے فرمایا میرے رب دا حکم آ گیا ہے چلو کر لو تیاریاں چلیے سرکار پہنچے حدیبیہ دا مقام 1400 اصحاب سرکار دے نال
ایک درخت دے تھلے سارے صحابہ بیٹھے سرکار عالم نے حضرت عثمان ابن عفان نو اپنا سفیر بنا کے مکے چ بھیجے آئے کہ انہاں نو جا کے کہو اسی بدلے لین نہیں آئے، لڑائیاں کرن نہیں آئے، عمرہ کرنا ہے تے چپ کر کے واپس چلے جانا ہے، سانو مکے چ حرم شریف چ داخلے دی پرمیشن دیتی جائے۔ انہاں آکھیا عثمان خانہ کعبہ موجود ہے، رج رج کے طواف کر، چشمہ زمزم موجود ہے، رج رج کے پانی پی، صفا مروہ موجود نے، رج رج کے سعی کر، سارا کچھ برداشت کرانگے، پر محمد صلی اللہ علیہ وسلم نو اسی پتھر مار مار کے اوجڑیاں سٹ سٹ کے گلے چ کپڑے پا پا کے مجبور کر کر کے اتھوں کڈے آئے، چمڑیاں ادھیڑ کے مصطفیٰ دے غلاماں نو اگ دے کولیاں تے لٹا لٹا کے پتھر دیاں چٹاناں سینیاں تے رکھ رکھ کے مار مار کے مجبور کر کر کے بے بس کر کر کے مکے چوں دیش نکالا دیتے، اسی دوبارہ نہیں بڑھن دینا۔ حضرت عثمان غنی نے فرمایا لعنتیو پھر منو عمرے دی دعوت کیوں دے رہے ہو؟ میرے نزدیک خانہ کعبہ دا طواف بہت بڑی عبادت، حجر اسود نو چمنا بہت بڑی عبادت، صفا مروہ تے دوڑنا بہت بڑی عبادت، ماء زمزم پینا بہت بڑی عبادت، پر جس عبادت وچ میرا محمد شامل نہ ہوئے او عبادت ساڑھے نزدیک عبادت حضرات گرامی توجہ تے انہیں اکنل سماعت کرنا۔ حضرت عثمان غنی نو انہوں نے پکڑ کے قید کر لیا، نظر بند کر لیا، افواہ پھیلا دیتی، حضرت عثمان غنی شہید ہو گئے نے۔ نبی کریم علیہ السلام نے اس درخت تے تھلے مقام حدیبیہ تے سرور عالم صلی اللہ علیہ وسلم نے اپنا ہاتھ کڑیا، فرمایا صحابہ مینوں بیعت دیو، اسی یودوں تک واپس نہیں جانا جدوں تک عثمان ابن عفان دے کے قطرہ لہو دا بدلہ نہ لے لویے۔ صحابہ کرام نے بیعت کی تھی، انہاں وچ حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ بھی موجود سن۔ ادھروں صحابہ نے بیعت کی تھی، ادھروں رب جلیل دا قرآن لے کے جبریل امین آگیا، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اے پیارے مصطفیٰ، اے جڑے لوگ درخت دے تھلے تیرے ہتھاں وچ اپنے ہاتھ دے کے خون عثمان تے حلف تے قسم دے رہے نے، سونیا تیری بیعت کر رہے نے، جا انہاں نو کہہ دے تواڈے ساریاں نال تواڈا رب راضی۔ حضرات گرامی اللہ کریم نے انہوں رضا دی سند دے دیتی، ترمذی شریف وچ حدیث پاک بھی موجود ہے۔ میرے نبی نے فرمایا لوگو او 1400 میرے غلام جنہاں نے شجر دے تھلے میرے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت رضوان دیتی سی، میں ضمانت دینا وا انہاں چوں ایک بھی جہنم وچ نہیں جائے گا، او سارے دے سارے جنتی نے۔ انہاں وچ حضرت سعید بن زید بھی سن، میرے مصطفیٰ کریم دا اے بھی غلام جنتی، رج نے متا کھا میں گے ان آم میں پامن گے، رج نے متا کھا میں گے ان آم میں، رج نعمتاں کھاون گے انعام میں پاون گے، رج نعمتاں کھاون گے انعام میں پاون گے، سرکار دے نو پر جد جنت وچ جاون گے، سرکار دے نوکر جد جنت۔ حضرات
حضرت گرامی جناب حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ دے حالات زندگی دا ایک اہم واقعہ، ایک اہم گل صحیح بخاری شریف وچوں پیش کرن لگا وا، توجہ تے انہماک نال سماعت کرنا ذرا۔ ایک دہاڑے جناب حضرت سیدنا سعید بن زید تے مدینے دی ایک عورت نے تہمت لگا دیتی۔ تہمت کیسی؟ عورت دا نام عروہ بنت اویس صحیح بخاری وچ موجود ہے۔ مروان بن حکم مدینے دے گورنر دے کول آ کے کہندی ہے مصطفیٰ دے صحابی سعید بن زید نے میرا حق کھا لیا ہے، میری فلانی زمین فلانا مقام دے تے قبضہ کر لیا ہے۔ مروان بن حکم نے حضرت سعید بن زید نو بلا لیا دربار اندر، سامنے کھڑا کر کے کہندا ہے تو صحابی رسول ہے، تیرے کولوں اے امید نہیں سی، تو اس عورت دی اے دے رقبے تے اے دی زمین تے ناجائز قابض ہو گیا ہے۔ حضرت جناب سعید بن زید دیاں اکھاں چوک گئیاں، اکھاں وچ اتھرو آ گئے، رو کے فرمایا مروان میں اکو گل کراں گا تے 100 گلاں دی اکو گل ہوے گی، 100 گز رسا سرے تے گنڈ۔ مروان کہن لگا کر گل۔ حضرت سعید بن زید کہندے نے میں کسی بی بی دا ناجائز رقبہ کھا جاواں جدوں کہ میں سرکار دی حدیث انہاں کناں دے نال سنی ہوئے؟ مروان دے کن کھڑے ہوئے کہنے لگا کی مطلب کی سنے آئی سرکار کولوں؟ ہن توجہ ہے سارے آسی تقریر ایک پاسے چھڈ کے حدیث سنان لگا، ارادہ کر لو سارے اسی اس حدیث پاک تے عمل کر کے ساری زندگی گزاراں گے، توفیق اللہ نے دینی ہے، ارادہ ساڈا ہوندا ہے، ساڈا ارادہ ہے انشاءاللہ اسی اس حدیث پاک تے عمل کرنا ہے، بولو انشاءاللہ۔ حضرت سعید بن زید رو کے کہندے نے میں سرکار کولوں سنیا سمعت رسول اللہ، اللہ دے پیارے حبیب دی زبانی میں سنیا، حضور نے فرمایا من اخذ شبرا من الارض بغیر حقہ وفی روایت ظلمن، حضور نے فرمایا جن نے ایک گٹھ زمین کسے دی بغیر حق تو ناجائز ظلم دے نال ہڑپ لئی توفقہ فی 7 اراضین یوم القیامہ، فرمایا قیامت دے دن اس زمین نو 7 زمینہ دیاں تیواں تک اٹھا کے اس بندے دے گلے دا توق بنایا جائے گا۔ بولو استغفر اللہ، سب دی آواز آوے استغفر اللہ۔ مولا اسی اپنیاں بھیناں دے مربے کھان تو پناہ چاہنے ہیں، یتیم بھتیجیاں دے رقبے دبان تو پناہ چاہنے ہیں، مولا سانو تھوڑا دے پر حق حلال دا دے، سارے آمین کہہ رہے ہو۔ حضرات گرامی جناب حضرت سیدنا سعید بن زید نے جس وقت اتنی گل کی تھی، مروان ٹھنڈا ہو کے پرے ہو کے بہ گیا، کہنے لگا تو گل اتنی مضبوط کر دیتی ہے میں دوبارہ تینوں نہیں پوچھنا، میں نو یقین آ گیا ہے تو سچا ہے کہ اے عورت جھوٹا الزام لگا رہی ہے۔ ہن حضرت سعید بن زید نے ہاتھ اٹھائے، عرض کیتا مولا میں تیرے مصطفیٰ دا صحابی ہاں، ہن سونیا تیرے محبوب نبی دے پیچھے نمازاں پڑھن والا، تیرے محبوب نبی دی خدمت اقدس وچ شب و روز گزارن والا، سونے ربا میرے تے جھوٹا الزام لایا ہے ناجائز قبضے دا، مولا میں ایک گٹھ زمین بھی کسے دی نہیں کھا دے۔ حضرت جناب سعید رو کے کہندے نے اللہم ان کانت کاذبتن، مولا اگر اے عورت جھوٹی ہے فاعمی بصرہا، ادیاں اکھاں دے کول لے لے، انہوں نبی نہ کر دے، وجعل قبرہا فی داریہا، جس گھر وچ رہندی ہے جس زمین دے اوتے انہیں میرے تے الزام لایا ہے، مولا اس زمین نو اس بڈی دی اس عورت دی قبر بنا دے۔ حضرت سعید بن زید نے بددعا دتی تے چلے گئے۔ صحابہ کہندے نے اسی اپنی اکھاں دے نال ویکھیا، کچھ دن نہیں گزرے سیں کہ اس عورت دیاں دوویں اکھاں چلیاں گئیاں، نابینی ہو گئی، اپنے گھر دیاں دیواراں نو ٹٹول ٹٹول کے ٹردی سی، نالے کہندی سی لوگو اللہ دے ولیاں اللہ دے پیارے بندیاں دیاں بددعاواں تو بچنا، ویکھو میریاں اکھاں چلیاں گئیاں، مینوں لکوں لے گئی سعید ابن زید دی بددعا، لوگو کسے اللہ دے مقرب بندے دی بددعا نہ لینا۔ حضرات گرامی صحابہ کہندے نے پھر ایک دہاڑے اے عورت ٹردی ٹردی کھو دے کنارے تے آئی، کھو بھی اسی 4 دیواری دے اندر سے، اینو پتہ نہ لگا کڑھم کر کے وچ ڈگی تے مر گئی، کیونکہ
اللہ دے پیارے بندے نے جو تنگ کیتا. میں بخاری پڑھی, یہ قصہ کہانی نہیں, صحیح بخاری. حضرات گرامی, بخاری شریف کتاب الرقاق وچوں ایک اور حدیث پاک عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم ان اللہ جل جلالہ قال من آدى لی ولیا فقد آذنتہ بالحرب او کما قال علیہ السلام. میرے مصطفیٰ نے فرمایا, خدا فرما رہے ہیں, یعنی حدیث قدسی. لوگو, جس شخص نے میرے کسی دوست نل دشمنی رکھی, میں او دے نال اعلان جنگ کرنا وا. حضرات ہونا پہ سوچ لو کیڑا بدبخت دنیا دا, کیڑا نمرود فرعون صفت ہے جڑا اللہ کریم دے نال, اللہ کریم نال ٹکر لے سکے. اور میرا سونا خدا تے او سپر پاور ہے, میرا سونا پاک پروردگار تے او بے پرواہ رب ہے, او جڑا ہاتھیاں نو ابابیلاں کولوں مروا دیندا ہے, نمرود ورگے مغروراں نو مچھراں دے ہتھوں مٹی وچ ملا دیندا. حضرات گرامی, حضرت سعید بن زید دی بددعا کارگر ثابت ہوئی تے دناں وچوں صورت نو موت آ گئی, نبی نیوی ہو گئی تے دنیا تو چل بسی. ہن آپے سوچو حضرات, جے اللہ والیاں دی بددعا ایڈی جلدی قبول ہوندی ہے, اور راضی ہو کے مصطفیٰ دے امتیاں نو خدمت گزاراں نو او جڑی دعا دیندے نے, او دعا کڈی جلدی قبول ہوندی ہوے گی. بندے رب دے دعا کر کے تقدیر بدل دے, بندے رب دے نگاہ کر کے, بولو تقدیر, تقدیر, ساریاں دی آواز آوے, تقدیر کہ بندے رب دے نگاہ دعا عطا کر کے تقدیر بدل دیں دے. لکھی لوہے محفوظ اتے, اللہ دے حکم نال لکھی لوہے محفوظ اتے تحریر. حضرات گرامی, حضرت جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ دے حالات زندگی وچ ایک اور اہم گل مل دی ہے جڑی میں ہن بیان کرن لگا. توجہ تے انہماک نال سماعت کرنا. کوفے دی جامع مسجد, سنن ابی داؤد شریف وچ موجود ہے, مستدرک حاکم وچ موجود ہے, دیگر کتاباں وچ مختلف انداز, مختلف الفاظ دے اختلاف نال اے روایت موجود ہے. حضرت سعید بن زید کوفہ دی جامع مسجد وچ بیٹھے نے, ایک بدبخت نے اٹھ کے حضرت علی نو گالیاں کڈنیاں شروع کر دیتیاں. حضرات گرامی, تے علی دی توہین ایمان والے بندے نو برداشت نہیں ہوندی. ہاں ذمہ داری نال گل پہ عرض کرنا. سنن ابن ماجہ قدیمی کتب خانہ کراچی تو ایک وڈی جہازی سائز دی جلد وچ چھپی ہوئی, صفحہ نمبر 13. میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا, لوگو واللہ لا يدخل قلب رجل الایمان حتی یحبہم للہ ولقرابتہم منی او کما قال علیہ السلام. فرمایا لوگو کسے بندے دے دل وچ اس ویلے تک ایمان داخل ہی نہیں ہو سکدا جدوں تک کو بندہ میرے رشتہ داراں نال, میرے اہل بیت کرام نال اللہ دی رضا واسطے اور میری قرابت داری دا حیا کر کے پیار نہ پا لوے. علی نو گالی کڈ کے کوئی کیویں بہشتی ہو سکدا ہے؟ میرے مصطفیٰ کریم نے ارشاد فرمایا لوکو من سب علی جن فقد سبنی. جنہیں علی نو گالی کڈی انہیں میں نبی نو گالی کڈی. بلکہ حضرات اسی سرکار دے سارے صحابہ, سرکار دے سارے اہل بیت, سرکار دے ساری آل, سرکار دی ساری ازواج دا ادب کرنے آ. اسی سرکار دے صحابہ دے بارے وچ مندہ بولن دا سوچ بھی نہیں سکدے. خطیب بغدادی رحمت اللہ تعالی علیہ دی
تاریخ البغداد وچوں حدیث پاک پیش کرن لگا ان انس بن مالک رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وسلم لا تسبوا اصحابی فانه یجیء فی آخر الزمان قوم یسبون اصحابی فإن مرضوا فلا تعودوهم وإن ماتوا فلا تشهدوهم ولا تناكحوهم ولا توارثوهم ولا تسلموا عليهم ولا تصلوا عليهم أو كما قال عليه السلام. حق چار یار حضرات گرامی اسی سرکار دے سارے صحابہ دا ادب کرن والے آؤ. میرے مصطفیٰ نے فرمایا لوگو لا تسبو اصحابی میرے صحابہ نو گالی سب دی آواز آوے میرے صحابہ نو گالی. جڑا بندہ ہن ایمان والا کہلا کے مسلمان کہلا کے سرکار عالم دے صحابہ نو گالی کڈے در اصل او ایمان والا ہو نہیں سکدا کیونکہ ایمان والا ہووے جڑا اپنے نبی دی گل مندا ہے. حضور نے فرمایا میرے صحابہ نو گالی نہ دیوے ہو کیونکہ لوگو فَإِنَّهُ يَجِيءُ فِي آخِرِ الزَّمَانِ قَوْمٌ آخری زمانے وچ ایک قوم آوے گی یسبون اصحابے او لوگ میرے صحابہ نو گالی کڈن گے. آقا پھر اسی انہاں نال کی سلوک کریے؟ جملے سنیو مصطفیٰ کریم دا حکم سنیو. فرمایا فَإِن مَرِضُوا فَلَا تَعُودُوهُمْ اگر او گستاخان صحابہ بیمار ہو جاون انہاں دی تیمارداری کرن واسطے جانا انہاں دی عیادت واسطے جانا. اور میں فرقہ واریت کی گل نہیں کر رہا میں محمد دا فرمان سنا رہا. گستاخان صحابہ بیمار پہ جان تے انہاں دی عیادت تے تیمارداری واسطے جانا. فرمایا وَإِمَّتْ فَلَا تَشْهَدُوهُمْ اگر مر بھی جامن انہاں دیاں پھوڑیاں تے جا کے بہنا انہاں دی صفے ماتم تے جا کے بہنا. اور پکے ایمان والے بولو انہاں دی صفے ماتم تے جا کے بہنا. سرکار دا تیسرا حکم فرمایا لوگو وَلَا تُنَاكِحُوهُمْ نہ انہاں نو بچیاں دے رشتے دینے نے نہ انہاں کولوں بچیاں دے رشتے لینے نے. وَلَا تُوَارِثُوهُمْ اور نہ کمینیاں نو اپنی وراثت چو حصہ بھی نہیں دینا. اگر کوئی تی پتر بدماش نکل آوے لچا تے لفنگا نکل آوے او تے انسان دا مسلمان دا وارث ہوے گا پر گستاخان صحابہ نکل آون فرمایا انہاں نو وراثت چو کوئی حصہ نہ دے ولا تسلیموا علیہم رستے وچ اگر کدھر مل جاون انہاں نو سلام نہ کریو. ولا تسلوا علیہم مر جاون تے انہاں دے جنازے دیاں صفاں وچ جا کے نہ کھلاوے. الحمدللہ اسی سرکار دے غلام سنی بریلوے اسی سرکار دے سارے مانیاں نو مننے اسی حضور دے در والیاں دے بھی نوکراں گھر والیاں دے بھی نوکراں. ساڈا عقیدہ ہے پیارے پیارے صحابہ سب دی آواز آوے پیارے پیارے صحابہ ساڈے آقا دے روشن تارے صحابہ دے پیارے پیارے صحابہ ساڈے آقا دے روشن تارے صحابہ. پاویں عربی ہومن پاویں اجمی ظہیر پاویں رومی ہومن پاویں حبشی ظہیر سونے سارے صحابہ. ساریاں نے کہنے سینے دا زور لا کے سونے سارے صحابہ دے پیارے پیارے صحابہ.
حضرت جناب علی نو جدوں گالی دیتی بندے نے سعید بن زید اٹھ کے کھلو گئے فرمایا کتے اپنی زبان نو لگام دے نبی دے ویر علی نو گال کڈیں گا تے اسی تینوں بخشنا نہیں ہو لوکاں نے توجہ کیتی کان کھڑے کیتے مجمع وچ حضرت سعید کوفے دی مسجد وچ کھلو گئے فرمایا اس بدبخت دا چہرہ پڑھ لو اینو یاد رکھیو قیامت والے دن ویکھیو کناں دیاں صفاں وچ ہوندا ہے اونوں گالی پیا کڈدا ہے جنوں سرکار نے جنتی آکھیا ہے انہوں جہنمی پیا کہندہ ہے جنہوں مصطفیٰ نے جنتی آکھیا ہے لوگاں دے کن کھڑے ہوئے لوگاں نے آکھیا تسی سرکار کو جو کچھ سنے ہیں حضرت سعید رو کے بولے ہاں میرے مصطفیٰ نے فرمایا عشرتن فی الجنہ 10 بندے پکے جنتی جے سب دی آواز آوے بار والیاں دی آواز آوے اوپر والیاں دی آواز آوے فرمایا 10 بندے پکے جنتی نے لوگ پیر چم کے کہندے نے اے سعید جلدی نل دس دیو او 10 بندے کیڑے کیڑے نے حضرت جناب سعید رو کے کہندے نے میں حضور کو سنیا نبیان دے تاجور نے فرمایا ابو بکر فی الجنہ ابو بکر جنتی عمر فی الجنہ عمر بھی جنتی عثمان فی الجنہ عثمان بھی جنتی علی جن فی الجنہ علی بھی جنتی علی بھی جنتی طلحہ تو فی الجنہ پنجمہ صحابی طلحہ بھی جنتی الزبیر فی الجنہ زبیر بھی جنتی سعد فی الجنہ سعد ابن ابی وقاص بھی جنتی ہے نبی پاک علیہ السلام دا میں فرمان کنی سنیا لوگوں سرکار نے فرمایا ابو عبیدہ ابن جراح بھی جنتی ہے حضرت عبد الرحمن ابن عوف بھی جنتی ہے 9 نام لے کے حضرت سعید ابن زید چپ کر گئے ہچکیاں لے کے رون لگ پے تے حضرات مجمع وچوں رولا پہ گیا مجمع والے کہن لگے اے سیدنا سعید بن زید ساڈے صبر دا تے ساڈے عشق دا امتحان نہ لو 9 بندے کہہ کے چپ کر گئے اور 10واں دسو کون ہے حضرت سعید کہن لگے تسی پوچھ کے کی کرنا چھڈو پر ایک بندہ اٹھ کے کہندے تینوں اللہ دا واسطہ ہی جدوں تک تو دسیا نہ ہو 10واں بندہ کون ہے اساں تینوں جان نہیں دینا سعید بن زید کی ہچکی بند گئی فرمایا اللہ دی قسم ہے میں کدے نہ دس دا 10واں بندہ میں فرمایا جے قسم نہ دین دے اللہ دی تے میں نہ دسدا کہ وہ 10واں بندہ میں ابو الاعور سعید بن زید ہاں حضرات وقت میرا مک گیا بس خلاصتاً 2-4 گلاں عرض کرنا چاہنا آخر تے حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ آپ دے حصے وچ ایک اور شرف آیا حضرت ام سلمہ جان دیو بی بی کون ہے سرکار عالم صلی اللہ علیہ وسلم دی زوجہ مطہرہ ام المومنین حضرت ام سلمہ بیمار ہو گئیاں تے آپ نے وصیت کی تھی میرا جنازہ سعید بن زید پڑھاوے لیکن خدا دے کماں چ کوئی مداخلت نہیں کر سکتا بی بی صاحبہ صحت یاب ہو گئیاں بیماری دے دن ٹل گئے حضرت جناب سیدنا سعید بن زید اماں جی تو پہلے وفات پا گئے پھر آپ دی نماز جنازہ حضرت ابو ہریرہ نے پڑھائی ایک شرف آپ دے حصے وچ اور آیا توجہ ہے ساریاں دی ساری تقریر پلا دیو اے جڑی ہن گل کرن لگا چیتے رکھ کے لے جائے جی جی اچھا اپیل انشاءاللہ اپیل کریں گے اور یقیناً ساڑھے دوست تعاون بھی کریں گے میں عرض کردہ پہلے میں تقریر مکالمہ بس 5 منٹ وچ میں تقریر مکالمہ پھر اپیل کر دیں حضرت جناب سیدنا سعید بن زید دے حصے ایک اور شرف آیا وہ شرف بیان کرنے تو پہلے میں پلاٹ تیار کرنے واسطے 1 منٹ چک اور گل پڑھ دیں حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ آپ دی جدوں شہادت دا واقعہ پیش آیا ابو لؤلؤ نے آپ نو بحالت نماز خنجر ماریا بستر علالت تے موجود نے خون کافی بہ چکی ہے امیر المومنین دا وصال قریب قریب ہے تو ساں پچھلیاں تقریراں چ سماعت کر لے آپ نے 6 بندیاں دے نام لے فرمایا انہاں 6
اپنا خلیفہ جنوں مرضی بنا لیو 6 بندیاں دے نام کئیاں نوں یاد ہون گے میں دوبارہ لے دینا حضرت عثمان دا نام حضرت علی دا نام حضرت طلحہ دا نام حضرت زبیر دا نام عبد الرحمن ابن عوف دا نام سعد بن ابی وقاص دا نام ایک بندہ کول آ کے کان چ کہندا ہے اے حضرت امیر المؤمنین عمر ابن خطاب انہاں 6 دے نام لے جے سعید بن زید دا نام کیوں نہیں لیا حالانکہ جتھے سرکار نے انہاں نو جنت دی بشارت دتی سعید بن زید نو بھی نہیں دتی سعید بن زید نو بھی دتی ہن جنہاں نو توجہ جنہاں دی ہے وے انہاں نو میں کہاں گا ایک گل سنو وی دل چ بھی رکھو تے دوسریاں تک پہنچاؤ بھی پاکستانی ہون دا حق ادا کرنا جے دوسریاں تک گل پہنچانی جے اے کاش ساڈی یہ سلطنت تے حکمران بن کے تختاں تے بہن والیاں نو حضرت عمر ابن خطاب دا اکو جملہ سمجھ وچ آ جائے اللہ دی قسم ساری دنیا تھلے ہوئے پاکستان اتے ہوئے ایک جملہ اے سمجھ وچ آ جائے حضرت عمر ابن خطاب دیاں چیخاں نکل گئیاں فرمایا مینوں پتہ ہے جڑیاں خوبیاں انہاں 6 چ پائیاں جاندیاں نے سعید بن زید چ بھی پائیاں جاندیاں نے پر گل اے وے سعید بن زید میرا بہنوئی ہے میں سعید بن زید دا بہنوئی ہاں اے میرے چاچے دا پتر بھی ہے میں اینوں اصحاب شورا وچ شمار کر دیتا قیامت تک دے لوکاں نے کہنا ہے محمد دا غلام اقربا پروری کردا گیا میں اپنے بہنوئی دا نام اس تو نہیں اصحاب شورا وچ داخل کر رہا تاکہ محمد تے کوئی انگلی نہ چک سکے محمد دے نوکراں تے کوئی انگلی نہ چک سکے صلی اللہ علیہ وسلم حضرات ہن ویکھو خدا پناہ دے دے ایک ایم این اے بن جاوے صحیح پولیس چ بھی سارے رشتہ دار ذرا ادھر جاؤ تے انجینئر بھی سارے رشتہ دار ادھر نو جاؤ تے ڈاکٹر بھی سارے ایم این اے دے رشتہ دار حضرات یہ ساڈا نظام ہے کاش اس ترتیب پاک سرزمین دا ایک تے سپوت اٹھے جڑا ہاتھ وچ کوڑا پھڑ کے گوے لائن چ لگ جاؤ میں عمر دا غلام آیا وا حضرات پھر حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ شہید ہو گئے نا کہ سعید بن زید نکرے لگ کے رو رہے نے ایک بندہ آیا موڈے تے ہاتھ رکھ کے کہندا ہے کیوں رو رہے ہیں تیرا بہنوئی چلا گیا ہے تیری بہن دا سہاگ اجڑ گیا ہے حضرت سعید ابن زید رضی اللہ تعالیٰ عنہ نے اکھاں چوں اتھرو پونجے فرمایا نہیں میں تاں نہیں روندا میرا بہن دا سہاگ اجڑ گیا میں تاں نہیں روندا کہ میری بیوی دا پرا چلا گیا میں تاں نہیں روندا کہ مسلمانہ دا خلیفہ چلا گیا میں تے تاں رونا وا اسلام اج یتیم ہو گیا میں تے تاں رونا وا مصطفیٰ کریم تو بعد مصطفیٰ دے یاراں نے یتیماں دے سراں تے ہاتھ رکھیا سی عمر تو بعد یتیماں دے سراں تے ہاتھ کون رکھے گا اوے بیوہ عورتاں دیاں ٹھنڈیاں ہانڈیاں تھلے رات دے سلاکیاں وچ جا کے اگاں کون بالے گا گلے دیاں بوریاں اپنی کمر تے اٹھا کے کون لے کے جاوے گا میں تے تاں رونا وا سرکار دی حدیث یاد آئی ہے کہ مصطفیٰ کریم نے فرمایا سی اے عمر جس دن تو جائے گا تیرے جان تے اسلام روے گا دین نبی دا باد یتیماں اتے روے تے کرلاوے کتھوں آوے اے عمر بہادر جیڑا روندیاں نو گل لاوے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی یاد چ روندے سن تے اس واسطے کہ یتیماں نو سینے کون لائے گا الغرض حضرات جناب سعید بن زید دے کریڈٹ تے ایک وی گل ہے کہ حضرت امین الامہ ابو عبیدہ ابن جراح جنہ دا ذکر اسی اگلے جمعے وچ انشاءاللہ کرنا ہے جدو دمشق فتح کیتا دمشق فتح کرن تو بعد اپنی نجابت تے فرائض انجام دین واسطے اپنا خلیفہ اور نائب بنا کے دمشق وچ حضرت سعید بن زید نو چھڈ کے گئے سن اور
کتب تواریخ وچ موجود ہے جدوں حضرت سیدنا سعید ابن زید کولوں یزید دی بیعت دا مطالبہ کیتا گیا، آپ نے فرمایا سی گردن اتر سکتی ہے، یزید ورگے زانی شرابی دی بیعت نہیں کر سکدا۔ صدقے جاواں 73 سال دی عمر وچ سن 51 ہجری وچ وادی عقیق مدینہ شریف تو 10 میل دور وادی سی، اے دے اندر آپ دا وصال ہویا اور آپ نو موڈیاں تے اٹھا کے سرکار دے صحابہ مدینہ شریف وچ لے آئے۔ حضرت عبداللہ ابن عمر نواحی علاقہ جات وچ موجود سن، حضرت سعید دی وفات دی خبر ملی تے دوڑ پئے، حتیٰ کہ جمعے دی نماز رہ گئی، زور دی نماز ادا کی تھی۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ نے بیری دے پتے پانی وچ جوش دلا کے نیم گرم پانی نال غسل کی دیتا، غسل دے کے پھر جا کے آپ غسل کیتا۔ بندے کٹھے ہو گئے، کہنے لگے خدا نہ خواستہ میت نال کوئی ایسی چیز سی کہ تانوں غسل کرنا پیا؟ رو کے ہاتھ بن کے کیا اللہ دی قسمیں اس واسطے غسل کیتا ہے کہ گرمی بہت لگدی پئی سی، پسینہ بہت آیا سی۔ باقی جتھے تک سعید بن زید دا تعلق ہے او دے وجود وچوں ایسیاں خوشبوواں اٹھیاں نے روح تک معطر ہو گئی ہے۔ حضرت عبداللہ ابن عمر نے نماز جنازہ پڑھائی، سعد بن ابی وقاص اور جناب عبداللہ ابن عمر نے قبر شریف دے اندر اتاریا، جنت البقیع وچ آپ دا مزار شریف بنیا۔ انا للہ و انا الیہ راجعون۔ کسے دوست نے اٹھنا نہیں بھئی، جدوں تک میں کہہ نہ دیواں سنتاں شروع نہیں کرنیاں۔ اے محفل پاک دا اعلان سماعت فرماؤ۔